قوم نے آکھیا ابراہیم اے ساڑے بتانو کنے مارے آئے پورے شہر دے اندر تو کلا ہی سائیں تو ہی ہے جڑا ساڑے بتان دے خلاف ہے ابراہیم مسکرائی جا رہے کہنے لگے ابراہیم ہسنا کیوں ہے آپ نے فرمایا جھلے ہو گئے ہو مینوں پوچھ دیو کنے مارے آئے تو آڈا مجرم تے سامنے میں او جڑا بڑا بوتا ہے جدے قدیاں دے ہوتے کھلہاڑی پہ لٹک دی ہے انہیں چھوٹے بوتانوں برداشت نہیں کیتا انہیں کھانے کلا ہی کھانا چاہتا سی انہیں چھوٹے بوتانوں مار دیتا ہے انہیں کھلہاڑے دینا لے سارے ہی مار دیتے ہیں انہوں پوچھو کنے مارے آئے انہوں پوچھو کنے مارے آئے انہوں پوچھو کنے مارے آئے کہ قوم کہنے لگی ابراہیم کیویں دیاں گلا کرنا ہے او کوئی بول دے او کوئی بول دے او کوئی بول دے جدو قوم نے آکھیا او کوئی بول دے ابراہیم نے قوم تے ضمیر تے چوٹ لگائی فرمایا آئی تے میں کہنا او کوئی بول دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع الجزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارک پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا اذ قال له ربه اسلم فرمایا کہ انہاں دے رب نے انہوں نے فرمایا کہ اپنا سر جھکا دیو جھک جاؤ فرما بردار ہو جاؤ قال اسلمت لرب العالمین
اور انہوں نے کیا کہ میں اپنے رب دے سامنے جھک گیا جڑے سارے عالمین دا رب ہے۔ ذوالحجہ شریف دا ماہ مکرم تشریف لے آئے، حجاج کرام حج بیت اللہ دی سعادت واسطے تشریف لے جا رہے ہیں، اور اس ماہ مکرم نو چونکہ نسبت حضرت سید الانبیاء، حضرت خطیب الانبیاء، حضرت سیدنا و مولانا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی حیات طیبہ، انہاں دی سیرت طیبہ دی بے شمار مرتبہ آپ احباب میرے کھلوں مختلف موضوعات تے خطابات سماعت فرما چکے ہو۔ اج بھی ابراہیم علیہ السلام دی حیات طیبہ دا ایک جز میں آپ احباب دے گوش گزر کرنا ہے کہ اللہ نے قرآن مجید وچ حضرت ابراہیم علیہ السلام دا بے شمار سارا ذکر فرمایا۔ ابراہیم علیہ السلام تو بعد جتنے انبیاء آئے نے اس سارے حضرت ابراہیم علیہ السلام دی نسل بچو آئے نے۔ تقریباً 70,000 نبی حضرت ابراہیم علیہ السلام دی اولاد آپ دی نسل اللہ کریم نے بنی اسرائیل چ پیدا فرمائے۔ تو اس واسطے آپ نے جد الانبیاء کیا جاندہ ہے کہ نبیاں دی جد۔ ابراہیم علیہ السلام اتنے جلیل القدر نبی نے کہ آخر زمان نبی تاجدار ختم نبوت حضرت سیدنا و مولانا آقا نامدار مدنی تاجدار حبیب کردگار حضرت سیدنا و مولانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھے ماں باپ تے ساڑھیا نسلہ تے اولادہ سب کچھ ہونا تو قربان۔ نبی کریم علیہ السلام بھی حضرت ابراہیم علیہ السلام دی نسل بھی جو اللہ کریم نے پیدا فرمائے۔ ابراہیم علیہ السلام نے دعا کی تھی ربنا وبعث فیہم رسولا کہ یا اللہ او جڑا آخری نبی پیدا فرمائے گا، رسول پیدا فرمائے گا، او میری نسل چو پیدا فرمائے۔ اور ابراہیم علیہ السلام دا کمال ای بھی ہے کہ آپ نے اپنے رب کو زندگی جو منگے ہے نا اللہ نے وہ ضرور عطا فرمائے ہے۔ آج صدیاں گزر گئیاں، مکہ المکرمہ تشریف لے کے جاؤ تو تساں جا کے حیران ہوگو گے ویکھ کے کہ پہاڑی زمین ہے، اتھے سبزہ اگنا محال ہے، اتھے پھل بھی نہیں اگدے، اتھے باغات بھی نہیں اگدے، مگر پوری دنیا چ جتنے پھل اگدے نے سارے تو انہوں مکہ المکرمہ چ مل جاندے نے، کیونکہ ابراہیم علیہ السلام نے آج تو 4000 سال پہلے اپنے رب کو منگیا کہ یا اللہ میں اپنی نسل اپنی ذریت سے چھوڑ کے چلے آن تے انہوں نے پھلان دا رزق عطا کری۔ قرآن مجید وچ ابراہیم علیہ السلام دی حیات طیبہ اللہ کریم نے بڑی تفصیل بیان فرمائی۔ جو رب نے آکھا اذ قال لہو ربہ اسلم، جتھے اور جدو رب نے آکھا نا کہ ابراہیم اتھے جھک جا، ابراہیم اتھے ہی جھک دو۔ من کان للہ کان اللہ لہو، جیڑا اللہ دا ہو جے اللہ بھی او دا ہی ہو جاندہ ہے۔ ابراہیم ایسے اپنے رب دے ہو گئے کہ جو رب نے کیا وہ ابراہیم نے کر دیتا تے جو ابراہیم نے کیا وہ رب نے کر دیتا۔ ایسا ابراہیم علیہ السلام دا اپنے رب نال پیارے۔ اور آپ دی حیات طیبہ دا مطالعہ کرو، ساری حیات طیبہ امتحانہ چو گزر کے آئی۔ ابراہیم علیہ السلام ساری زندگی آخری دم تک پتر دے حالت تے چھری 90 سال دی عمر چے پتر ملے آوے، یعنی 120 سالہ زندگی دے اندر ساری زندگی ابراہیم علیہ السلام نے امتحانہ چی گزار دیتی۔ اور پھر کمال اے وے کہ ہر امتحان چو پاس ہوئے تے فرسٹ ڈویژن چو پاس ہوئے۔ ایسا ابراہیم علیہ السلام دی حیات طیبہ دا کمال ہے۔ اذ قال لہو ربہ اسلم قال اسلمت لرب العالمین۔ میں اختصار نال اے جڑا ابراہیم علیہ السلام دی حیات طیبہ چ امتحان والا پہلو ہے اج میں انشاءاللہ او آپ احباب دی گوش گزار کر رہے ہیں۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام جس ملک دے اندر جس معاشرے جب پیدا ہوئے اس سارے دا سارا معاشرہ بت پرست سی۔ بابل شہر دے اندر نمرود حکومت کر رہے تھے، خدائی دا دعویٰ کیتی بیٹھا ہے۔
دی شکل دے بت ہر گھر وچ رکھے گئے لوگ اپنے اپنے گھراں چ نمرود دی پوجا کردے نے کھان نو رزق انہاں نو دیندا ہے جڑے اودی عبادت کردے نے اپنے بادشاہ اور اپنے رب دے خلاف کوئی بغاوت کرن دا سوچ بھی نہیں سکدا اس گندے معاشرے دے اندر اللہ کریم نے ابراہیم علیہ السلام نو پیدا فرمایا گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نے جدو اکھ کھولی کہ دیکھیا کہ ماں نے ایک پہاڑ دی غار وچ جا کے جنم دیتا کیونکہ نمرود نو پتہ چل گیا کہ کوئی بچہ پیدا ہون والا ہے جڑا میری حکومت میری ربوبیت نو تہو بالا کر کے رکھ دے گا پابندی لگ گئی کہ کوئی بچہ شہر چ پیدا نہ ہوئے پر وہ شمع کیا بجے جسے روشن خدا کرے ابراہیم نو پیدا کرن دا انہاں دے رب دا ارادہ سی کہ میں ابراہیم نو پیدا کرنا ہے اللہ نے پھر ابراہیم نو پیدا کر لیا ماں نے غار وچ جا کے جنم دیتا ابراہیم دی اکھ کھلی تے اپنے آپ نو پہلی مرتبہ پہاڑ دی غار وچ ویکھیا ماں صبح تے شام آ کے دودھ پلا کے چلی جاندی ہے ابراہیم علیہ السلام اپنی ماں دی گودی چ نہیں غار وچ پہ پلدے نے گرامی قدر حضرات جدو اتنے بڑے ہو گئے کہ گل بات اپنی ماں نال کرنا شروع ہو گئے تے ایک دن ماں دا دل کیتا میں نے تھوڑی دیر غار جو باہر نکال کے تے ذرا سیر تے کرا کے لے آواں سامنے پہاڑ دکھاواں کچھ سبزہ دکھاواں ماں نے پہلی مرتبہ غار جو باہر نکالیا ابراہیم علیہ السلام نے پہلی مرتبہ آسمان ویکھیا زمین ویکھی سبزہ دیکھیا جانورانو چارہ کھاندا دیکھیا پہاڑ دیکھے نا تے ابراہیم نے ماں نو پہلا سوال کی کیتا اکھیا اماں اے پہاڑ کنے بنائے نے پہلا سوال ہی ربوبیت دا پہلا سوال ہی توحید دا پہلا سوال ہی مانو کی کیتا امی اے پہاڑ کنے بنائے نے اما او جانور کنے بنائے نے اس سبزہ کنے اگائے او جڑا سورج بھی چمکا دائے اے کنے بنائے ہون ماں نے پتر بل ویکھیا تے اکھیا امی جی تسی کون ہو اکھیا میں تیری ماں تے امی جی میں نو کون پہ پال دے فرمایا تو دیکھ رہے میں تینو دودھ پلانی ہے تے میں پہ پالنی ہاں تے امی جی تو انو کون پال دے اکھیا تیرا باپ کما کے لے آندہ تے انو پال دے تے میرے ابو نو کون پال دے اکھیا پتر انو تے نمرود پال دے تے اکھیا نمرود نو کون پال دے بس آؤ سوال سی جنہیں ماں دے دل تے چوٹ لگا دیتی کہ معاشرے دے اندر اس تو پہلے تے آج تک کسے سوچے ہی نہیں کہ نمرود نو کون پال دے آئی دینا دے بچ بچپن تو رکھیا گیا کہ سارے نو نمرود ہی پال دے اے واحد ابراہیم ہے جنہیں پہلا سوال اپنی مانل کیتا تے اکھیا امی نمرود نو کون پال دے تے ماں نے پتر دے ہونٹا تے انگلی رکھی تے اکھیا پتر آج سوال کر لیا زندگی چو دوبارہ اس سوال نہ کری یہ تے قوم نے سوچیا ہی نہیں کہ نمرود نو کون پال دے یہ زمین تے آسمان دا رب کون ہے ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو پہلی مرتبہ تصور دیتا آئیے گرامی قدر حضرات ماں گھر آئی نا تے آپ دے ابو نو آ کے دسیا کہ میں اج تک تیرے کو چھپا کے رکھے ہے کہ ساڈا ایک پتر ہے اکھیا کیوں اکھیا چھپایا نمرود دے خوف نال اکھیا کتھے بے اکھیا او پہاڑ دی غار جدو ابراہیم علیہ السلام نو ویکھن واسطے پہلی مرتبہ آپ دے ابو جی تشریف لے کے آئے نا تے باپ جدا نام ہے تارخ ابن نخور آ کے جدو ابراہیم نو ویکھیا میں نو سچی دس او جی دی کانڈ وچ 70,000 نبی ہون تے متھے چ محمد دا نور چمکدا ہوئے جد الانبیاء ہوئے او ابراہیم کنہ کو سونا ہوئے گا کہ جیدے نام ہوتے میرے نبی نے اپنے پتر دا نام رکھا ابراہیم تو سی بول دے نہیں پہ سبحان اللہ وقت ہی نہیں ورنہ میں تفصیل نہ لے دیتے گفتگو کرا ابراہیم علیہ السلام جدو پلے نا باپ نے ماں نو ڈانٹ کے آکھیا کہ اتنا بڑا میرا پتر ہو گیا ہے کہ تم انہوں آج تک دکھایا ہی نہیں باپ نے پتر نو کندے تے چکیا تے آکھیا حالات بدل گئے نے چل پتر شہر چلیے چل اپنے گھر چلیے ابراہیم علیہ السلام گھر آئے سارا محلہ پھرے نا
تے ویکھا لوگ بتاں دی پوجا پہ کر دینے، گھر گھر بت پہ بن دینے، نمرود دے بت بنا کے رکھے گئے نے۔ ابراہیم نے اپنے ویڑے چ ویکھیا کہ ابراہیم دا چاچا آزر بڑا بڑا بت پرست ہے تے بت بنا دے، پتھر دے بت تراش دے، لوگ دور دور تو بت خریدن واسطے آندے نے۔ تھوڑا جا گھر وچ رہے، محلے دا ماحول ویکھیا، شہر دا ماحول ویکھیا، معاشرہ ویکھیا کہ سارے جاہل، سارے بت پرست۔ چاچے نے آکھیا ابراہیم جی چاچا جی، آکھیا میرے پتر بت ویچن چلے نے، ایک بت تو بھی آج ویچن جانا، اپنی امی تے ابو دا سہارا بن، تو بھی دہاڑی لگا کے آ، بت ویچ کے آ۔ انہیں اپنے پترانوں بھی بت دیتا تھی، ابراہیم نو بھی ایک بت دیتا، آکھیا بیچ کے آ۔ آؤ ہن ابراہیم معاشرے تے چوٹ لگامن لگے، انہاں دے چاچے دے بیٹے بت لے کے جا رہے تے آواز پتہ کی لگان دینے، اب میرا بت لے لو، اے بارش برسان دے۔ دوسرا چاچے دا پتر آواز دے کے کہندہ بت میرے والا لو، اے پتر دیندہ ہے۔ تیسرا بولی لگا کے کہنے لگا میرا بت خریدو، اے دکھاں نو سکھاں چ بدل دیندہ ہے۔ چوتھا کہنے لگا میرے والا بت خریدو، اے زندگی تے موت دا مالک ہے۔ تے ابراہیم نے پتہ کی کیتا، جڑا ابراہیم دا بت سی، جڑا آپ دی ویچن دی ڈیوٹی لگی، ابراہیم نے دے گلے چ رسی ڈالی تے رسی رکھ لئی موڑے تے تے انہوں گلیاں چ گسیڑتے جا رہے تے آواز پتہ کی لگاندے نے بت لے لو، کچھ نہیں دیندہ، بت لے لو سندہ بھی نہیں، بت لے لو بولدہ بھی نہیں، بت لے لو کوئی نفع نقصان دا مالک نہیں۔ ابراہیم بت نو ذلیل کر دے معاشرے چ جا رہے، لوگ حیران ہو کے ویکھ رہے اے شہر چ کون آ گیا ہے جڑا ساڈے رباں نو ذلیل پیا کر دے، جڑا ساڈے بتاں دی توہین پیا کر دے۔ ابراہیم بت نو گسیڑ دے گلیاں تے بازاراں چ لے جا رہے۔ نوجوانوں اچانک ایک مائی نے کھڑکی کھولی، کھڑکی کھول کے کہنے لگی ابراہیم بت کنے دائے؟ ابراہیم علیہ السلام نے فرمایا مائی جی میں سنیا تو آڈے کل بڑا سونا بت سی، اماں جی وہ بت کتھے گیا؟ اماں جی نما کیوں خریدن لگے ہوں؟ تے مائی بول کے کہنے لگی ابراہیم او جڑا میرا پرانا بت ہے انہوں تے رات چور لگے ہیں۔ ابراہیم علیہ السلام مسکرا کے فرمان لگے اماں جی او بھی کدے خدا تے رب ہو سکتا ہے جنہوں بت نو چوری کر کے چور لے جائے؟ او جب کوئی خدا تے نہیں ہو سکتا جدی تینوں حفاظت کرنی پوے۔ کہ مائی کہنے لگی ابراہیم پھر او رب کتھوں لے کے آواں جڑا میری حفاظت کرے؟ ابراہیم علیہ السلام نے فرمایا اماں تیرا رب ہوے جدیاں تو حفاظت کرنی ہے، میرا رب ہوے جڑا میریاں حفاظت کردا ہے۔ مائی دے گل دل نو لگ گئی، کہن لگی ابراہیم رب کتھوں ملدا ہے؟ فرمایا آجا مائی تینوں اس رب نال میں ملا دیواں۔ تے مائی کہن لگی ساڈے رب تے بڑے بڑے چڑھاوے چڑھائیے تے پھر راضی ہوندے نے، بڑیاں بڑیاں قربانیاں کرے پھر راضی ہوندے نے، بڑے خرچے کریے رب پھر راضی ہوندے نے۔ ساڈے دیوتا بڑے خرچیاں دے نال بڑے مہنگے راضی ہوندے نے، دس جے تیرا رب ایڈا بڑا رب ہے او کیویں راضی ہوے گا؟ مینوں کیڑا چڑھاوا چڑھانا پوے گا؟ ابراہیم فرمان لگے مائی جی میرا رب چڑھاویاں نال راضی نہیں ہوندا تے ابراہیم مینوں کیویں ملے گا؟ فرمایا اماں میرا کلمہ پڑھ میں تینوں اودے نال ملا دینا۔ بس وہ اینی گل تے راضی ہو جائے گا۔ ابراہیم علیہ السلام نے فرمایا مائی میرا کلمہ پڑھ بس، اور راضی راضی بے مرشدہ چپ روے، مرشد والا بولے سبحان اللہ۔ مائی دے گل دل نو لگی لو جی ایک نے کلمہ پڑھیا۔ ابراہیم علیہ السلام دے بارے مشہور ہو گیا کہ جڑا نوجوان جڑا شہر چ نواں آیا نا یہ ساڈے بتاں دا بڑا مخالف ہے،
اے بتاں دے بارے غلط گلا کردا ہے، اے واحد پورے معاشرے دے اندر اے بتاں دا دشمن ہے۔ ابراہیم بھی مشہوری کی ہو گئی، بتاں دا دشمن ہے۔ میں جملہ بڑا بول گیا، معاشرے چ ابراہیم دی مشہوری کی ہے، بتاں دا دشمن ہے۔ ایک رب دی گل کردا ہے، اتنے بڑے معاشرے دے نال اپنے رب لی متھا لگانا کوئی آسان سی؟ ہولے ہولے گل نمرود کنہ تک جا رہی ہے کہ شہر دے اندر ایک نوجوان ہے، وہ نمرود دا بھی دشمن ہے، وہ بتاں دا بھی دشمن ہے، بلکہ وہ تے پورے بت خانے دا دشمن ہے۔ وہ کسے بت نو نہیں ماندا، وہ کسے دیوتا نو نہیں ماندا، وہ کسے انہاں جھوٹے رباں نو نہیں ماندا، کسے رب دی گل کردا جڑا نظر نہیں آوندا، تو وہ ایک ہی ہے تے وحدہ لا شریک ہے۔ ہن قوم نو سمجھایا نا تے قوم دی سمجھ وچ گل نہ آوے۔ خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے۔ وہ کہنے لگے کیڑے کے رب دی گل کرنا ہے، اے ساڈا بارش والا رب ہے، او دن دا رب ہے، او رات دا رب ہے، او دھیا دین والا ہے، آ پتر دین والا ہے، او بارش والا رب ہے، او خوشیاں والا ہے، او مشکل کشا ہے، او اس طرح دیا گلاں کر رہے۔ تو ایک رب دی گل کرنا ہے، ایک رب انہیں کام کیویں کر سکتا ہے؟ کیونکہ تصور توحید دا نہیں نا ذہن دے اندر۔ ایک رب انہیں کام کیویں کرے گا؟ ابراہیم کیویں دیا گلا کرنا ہے؟ ابراہیم نے فرمایا چلو میں تو انہوں سمجھاواں گا۔ گرامی قدر حضرات ہون ابراہیم نے دیکھا کہ قوم ایک میلے تے جا رہی، شہر دے باہر میلہ لگے ہے، سارا شہر میلہ ویکھن جاندا ہے، اپنے بتاں دی جا کے تے پوجا پاٹ کر دینے، ناچ گانا کر دینے۔ کہنے لگے ابراہیم چل میلہ بکھا کے لے آئیے۔ آپ نے فرمایا میری آج ذرا طبیعت نہیں ٹھیک، تے تسی جاؤ۔ سارا شہر میلہ ویکھن جا رہا تے جاندے کی کر کے گئے کہ اپنے بت کھانے چ جا کے نا تے بتاں دے سامنے فروٹ دیاں ٹوکریاں، مٹھائیاں دیاں ٹوکریاں، لذیذ کھانے بنا کے وہ سارے بتاں دے قدمہ چ رکھ گئے کہ شام نو میلہ وے کے آواں گے نا تے بتاں دے قدمہ چ رہ کے ایک کھانے، ایک فروٹ، ایک مٹھائی، ایک تبرک بن جائے گا، ایک بڑا کمال ہو جائے گا، ایک کھاواں گے تے سانو شفا ملے گی۔ سارے گئے نا، ابراہیم علیہ السلام نے دیکھا پورے شہر چ کوئی بندہ پرندہ نہیں، کلا ابراہیم پکڑیا وڈا جا کلہاڑا تے موڑے تے رکھیا، جا کے ابراہیم علیہ السلام وہ جڑا سارے تو وڈا بت سی دے سامنے کھلو گے۔ اے چڑھ دی جوانی رب دے نبی دی، اجے 12 یا 14 سال عمر سی، چڑھ دی جوانی رب دے نبی دی، تے متھا وقت دے نمرود نہ لگا لیا، متھا رب نہ وقت دے خدامہ نہ لگا لیا، کلہاڑا پکڑ کے تے سامنے بت دے کھلوگے تے فرمان لگے او ظالمان لوگ تینوں مشکل کو شاہ سمجھ دینے تے اے تیرے سامنے اتنے فروٹ اتنیاں مٹھائیاں اتنے کھانے رکھے گئے نے تے تو کھاندہ کیوں نہیں؟ مٹھائی پکڑ کے نا تے او دے لبا دے نہ لگا کے فرمان دینے کھا، بت سی جدو انہیں نہ کھادا نا تے ابراہیم نو غصہ آیا، بت دے منہ تے زور دا تھپڑ ماریا۔ او جڑا سب تو وڈا بت سی نا او دے منہ تے جدو ابراہیم نے تھپڑ ماریا، ابراہیم نو ایسا جلال آیا، موڑے تو کلہاڑا اتاریا، ہے بتا نو تحس نحس کر کے رکھ چھڑیا، کسے دا بازو کوئی نہیں، کسے دا ہاتھ کوئی نہیں، کسے دی گردن کوئی نہیں، کسے دی لت کوئی نہیں، کسے دا پاؤں کوئی نہیں، کسے دے 2 ٹکڑے کر دیتے۔ ابراہیم نے سارا بت کھانا تباہ تے برباد کر کے رکھ دیتا، پر او جڑا وڈا بت سی نا انہوں نہیں چھیڑیا۔ جدو ابراہیم نے انجوے کے سارا بت خانہ تباہ ہو گئے تے کلہاڑا اپنے موڑے تو لا کے نا تے وڈے بت دے موڑے تے رکھے تے چلے گئے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے اللہ دے نبی دی حکمت ویخ۔ شام نو قوم ڈھول بجان دی تبلے بجان دی جدو جلوس لے کے واپس آئی نا تے اپنے بتاں دی پوجا کرنا واسطے تے شام نو جدو گاؤں تے اپنے شہر بچ آئے تے بت خانے دا دروازہ کھولیا تے بت پرستان دی تے چیخیں نکل گئی ہاں۔
नौजवानों जेड़े वेले सारी कौम ने रो के आखिया ये साडे रब्बां दा हाल किने कीता, ये साडे रब्बां नाल दुश्मनी किने कीती है। थोड़ी देर रोन पिटन तो बाद एक दूजे नु कहन लगे कि कोई है जेड़ा साडे बुतां दा दुश्मन है, पूरे शहर दे अंदर कोई नहीं जेड़ा बुतां दा मुखालिफ होवे। सारे पुकार के कहन लगे इब्राहिम दा काम होवेगा। कहन लगे जल्दी करो इब्राहिम नु बुला लो। इब्राहिम जेड़े वेले आए ते बड़े एतमाद दे नाल अल्लाह दे नबी खड़े हो गए। पूरी कौम ने आख्या इब्राहिम ये साडे पुत्तां नु किने मारे आए, पूरे शहर दे अंदर तू कल्ला ही सैं, तू ही है जेड़ा साडे पुत्तां दे खिलाफ है। इब्राहिम मुस्कुराई जा रहे। कहने लगे इब्राहिम हंसना क्यों है? आपने फरमाया झल्ले हो गए हो, मैनू पुछ दियो किने मारे आए। तुहाडा मुजरम ते सामने में ओ जेड़ा बड़ा पुत है जिदे कदियां दे उत्ते कुल्हाड़ी पे लटकदी है, इन्हें छोटे पुत्तां नू बर्दाश्त नहीं कीता। इन्हें खाने कल्ला ही खाना चाहता सी, इन्हें छोटे पुत्तां नू मार दिता है। इन्हें कुल्हाड़े दे नाल सारे ही मार दिते ने। इन्हू पुछो किन्ने मारे है, इन्हू पुछो किन्ने मारे है, इन्हू पुछो किन्ने मारे है। ते कौम कहन लगी इब्राहिम किवें दियां गल्लां करना है, ओ कोई बोल दे, ओ कोई बोल दे, ओ कोई बोल दे। जदू कौम ने आख्या ओ कोई बोल दे, इब्राहिम ने कौम ते जमीन ते चोट लगाई। फरमाया आई ते मैं कहना ओ कोई बोल दे। जिन्हें समझ आई हो बोले सुभान अल्लाह, और ऊंचा बोलो सुभान अल्लाह। क्या हिकमत न रब दे नबी ने अपनी कौम नु तौहीद समझाई। ओ फरमाया उफिल लकुम वलिमा ताबुदून मिन दूनिल्लाहि अफला ताकिलून। फरमाया तुहाडे ते तौफ ओ तुहानू समझ नहीं आउंदी। आपने फरमाया उफिल लकुम वलिमा ताबुदून मिन दूनिल्लाह, अल्लाह दे मुकाबले च इन्हां दी इबादत कर दियो। अफला ताकिलून, ओ तुहानू अकल नहीं। हाय हाय फरमाया अफला ताकिलून, तुहानू अकल नहीं। आप ही कहंदे हो बोलदा नहीं, आप ही कहंदे हो बोलदा नहीं। ते आही गल मैं करना ते मेरे दुश्मन हो गए हो, सारा मुआशरा दुश्मन हो गया। उन्हें आख्या आ वेखो किवें दियां गल्लां कर दे। कुफर ते झूठा बंदा जदों दलाइल विच झूठा पै जाए ना ते शातिर इंसान की करदा है, वो कहंदा है इहदे ते हुण हमला कर दिओ। इंडिया जदों जवाब नहीं ना दे सकिया ते उन्हें आख्या हमला ही कर दिओ। जदों दलाइल मुक जावन ना, जदों दलीलां ना गल ना बने, फिर झूठा इंसान ते दगाबाज की करदा, कहंदा इहदे ते हुण हमला ही कर दिओ। तारीख पढ़ के वेख लो। जदों भी कौमां ने इब्राहिम नबी होवे या मूसा नबी होवे, कमली वाले होवन, कोई नबी होवे कोई वली होवे, जदों कौम ने दलीलां दे नाल गल ना बने ते फिर पता की कहंदे ने। हजरत मूसा अलैहि सलाम ने जदों फिरौन नूं जवाब दिते ना टका के, ते फिरौन दे कोल मूसा दे एक सवाल दा भी जवाब नहीं सी ना, ते उन्हें आख्या मूसा नूं जेल विच बंद कर दिओ। कदे तुसी तवज्जो कर दे ते मेरा जुमला जरा होर सोहना हो जाना सी। फिरौन ने पता की आख्या हुण मेरे कोल मूसा दे सवालां दा जवाब नहीं, इनू जेल विच बंद कर दिओ। जदों हजरत यूसुफ अलैहिस्सलाम दे सवालां दा जवाब ते दलाइल दा जवाब कौम कोल नहीं सी, उन्हें आख्या यूसुफ नूं जेल च डक दिओ। इंजी जदों इब्राहिम दे सवालां दा जवाब ना आया, उन्हें आख्या इनू साड़ दिओ, साड़ दिओ। ऐ जिहड़ा मौलवियां नूं आए दिन जेलां च डक दिंदे ने ना, इहदा मतलब है दलाइल दे जवाब कोई नहीं। जदों भी ताकतवर तबके कोलों इल्म वाले दा जवाब ना दिता जाए
تاریخ گواہ ہے۔ پھر وہ حملہ کر دے کدے عزت ہوتے، کدے جان ہوتے، کدے مال ہوتے، کدے اولاد ہوتے، کدے او دے کردار ہوتے، ادو حملہ کر دے جدو دلائل دے جواب نہ ہومن۔ ابراہیم علیہ السلام نے ایسی دلیل دیتی کہ قوم حواس باختہ ہو گئی، کہنے لگے کیویں دیاں گلاں کر دے، بتاں دے خلاف نمرود دے دربار چلے جاؤ۔ نمرود دے دربار چ پہلی بار جدو ابراہیم دی پیشی ہوئی نا تے انہیں حضرت ابراہیم علیہ السلام نے سامنے کھلار کے آکھیا، انہیں آکھیا تو کون ہے؟ فرمایا میں رب دا نبی ابراہیم ہاں۔ انہیں آکھیا کہ تیرا رب کون ہے؟ فرمایا اوہی میرا رب ہے جیڑا دن بھی لے کے آؤندا ہے تے رات بھی لے کے آؤندا ہے، او یہ جڑا زندہ بھی کردہ ہے تے موت بھی دیندہ ہے۔ ہن نمرود نو خیال آیا کہ کدھر میری قوم دیا گلنا میں چنا آ جائے، انہیں دو قیدی منگوائے، ایک نو سزائے موت ہو چکی، وہ اپنی موت دا انتظار پیا کردہ، ایک نے کل رہا ہو جانا ہے، او آزاد ہو جانا ہے۔ نمرود نے آکھیا تیرا رب او ہے نا جڑا زندہ بھی کردہ ہے، جنوں چاہوے موت بھی دیندہ ہے۔ فرمایا جی او جڑا آزاد ہونا سی نا بے گناہ سی، نمرود نے انہوں قتل کر دیتا تے جنوں پھانسی دی سزا ہوئی سی انہوں چھوڑ دیتا، کہنے لگا ایک کام تے میں بھی کر لینا، میں جنوں چاہاں مار دیواں، جنوں چاہاں چھوڑ دیواں، اے زندگی موت میں بھی دے لینا۔ ابراہیم نے ویکھیا کہ اے دے وچ سر تے بڑا وڈا ہے پر وچ عقل کوئی نہیں، اے میری گل سمجھیا ہی نہیں، اے موت حیات ہے، فلسفے نو نہیں سمجھیا۔ ابراہیم نے اگلی چوٹ لگائی تے چوٹ لگا کے پتہ کی فرماتے نے، آپ نے فرمایا میرا رب او ہے جڑا سورج نو مشرق چ طلوع کردا ہے تے مغرب وچ غروب کردا ہے۔ ہون بول ہون بول، ابراہیم نے فرمایا ہون بول، انہوں تے مار دیتا ہی انہوں چھوڑ دیتا ہی، ہون فرمایا سورج مشرقی جو طلوع میرا رب کر دئی، مغرب جو غروب میرا رب کر دئی۔ اتھے تو انہوں لطف دی گل سونا ماں علامہ ملا کاشفی فرما دینے ہو سکتا سی کہ نمرود کہہ دیندہ کہ اے جڑا سورج مشرق والو طلوع ہوندہ ہے نا اے بھی میں کرنا، تے آ جڑا مغرب وچ غروب ہوندہ ہے نا اے بھی میں کرنا، تیرا رب کی کر دے۔ پر ابراہیم نے جدو آکھیا نا میرا رب مشرق والو طلوع کر کے مغرب وچ غروب کر دے، اللہ فرما فرشتے ہو دوڑو، یا اللہ حکم ہوئے، فرمایا سورج دیا تنابہ نو گھٹ کے پکڑ لو، یا اللہ کیوں؟ فرمایا جے نمرود کبھے نا کہ مشرقی جو طلوع تے مغرب جو غروب میں کرنا، تے انج کریو کہ سورج نو کھچ کے فوراً مغرب چ لے جائیو، تے اج تو بعد سورج مغرب چ طلوع ہو کے مشرق چ غروب ہویا کرے گا، یا اللہ قانون ہی بدل جانا دنیا دا۔ فرمایا قانون بدل جائے یار جھوٹا نہیں پہنا چاہیے، یار جھوٹا نہیں پہنا چاہیے۔ میری ملت دے نوجوانوں، ابراہیم نے نمرود دے اتے ایسی چوٹ لگائی نا کہ ابراہیم علیہ السلام دی گل سن کے نمرود کمب گیا، انہاں کل ہون دلائل نہیں، تے آپس وچ مشورہ کرن لگے اے دا کی کریے، ہن اے دا کی کریے۔ آئے ہائے ہائے قرآن نے جڑا رنگ پیش کیتا، کہنے لگے قالوا حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ ایک بچو بڑیرہ جا اٹھ کے کہنے لگا جے کچھ کرنا ہی ہے پھر ایک کام کرو، انہاں کیا کی؟ کہنے لگا قالوا حرکوہ وانصروا آلہتکم، کہنے لگا جے اپنے رباں دی مدد کرنی جے، توجہ نال جملہ سنو، کہنے لگے وانصروا آلہتکم، آج رباں دی اپنے دی مدد کرنی ہے، ایدہ مطلب کافر اپنے رب دی مدد کر دے تے مومن دا رب کو دی مدد کر ہے۔ کہنے لگے وانصروا آلہتکم، یہ اپنے رباں دی عبادت کرنی ہے تے ایک کوئی کلیہ باقی رہ گئے، قالوا حرکوہ، کہنے لگے ابراہیم نو ساڑ دیو، انہوں ساڑ دیو، انہوں زندہی جلا دیو، یہ اپنے رباں دی مدد کرنی جے۔ پھر انہوں نے ابراہیم نو آگے چو سٹ کے بھی ویکھ لیا۔ میری ملت دے نوجوانوں، پھر ابراہیم جدو آگے بھی چو 40 دن بعد نکلے نا، بولیا جو سبحان اللہ، 40 دن آگے بھی رہے ابراہیم علیہ السلام، پوچھے آگیا ساری زندگی موج کدو کیتی سجے؟ فرمایا زندگی چو موج اوہی 40 دن کیتی سی جڑی آگے بھی گزارے سنا۔
قوم نے جدو 40 دن بعد ابراہیم نو اگ چو نکل دا ویکھیا ہن قوم پکار اٹھی انہاں آکھیا نمرود تو جھوٹا ہے ابراہیم دا رب سچا ہے پھر ساری قوم نے ابراہیم دا کلمہ پڑھیا تو اللہ نے فرمایا اذ قال لہو ربہو اسلم اللہ فرمایا میں جدو ابراہیم نو آکھیا نا فرما برداری کر وہ ادو ہی جھک گیا لو اگلے جو میں ایک تھوئی گال شروع کرانگے تے ابراہیم علیہ السلام دی زندگی دا اگلا پیریڈ تے اگلا مرحلہ انشاءاللہ آپ احباب دے گوش گزار